دور خلافت حضرت عمر فاروق دا مدینہ طیبہ دی گلی تے ایک مائی وڈیری سروں دا تیل اپنے ہتھاں تے لے کے نا پیالے چ جا رہی تے مائی نو ٹھوکر لگی، پیالہ زمین تے گریا تے زمین تے تیل رڑ گیا تے تیل زمین نے چوس لیا۔ مائی اس تیل دے قریب بیٹھ کے روئی جا رہی تھی، ادھر حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ آ گئے۔ مائی دے قریب کھلو کے فرمان لگے گلی ہوئے مدینے دی، دور ہوئے عمر دا، تے اما تو مدینے دی گلی چ بیٹھ کے رویں تے قیامت نو عمر نو پوچھ نہیں ہو جانی۔ ہن اونچا بولو سبحان اللہ۔ میں تو ہاڈا مسلمانہ دا او دور دوانو سناون لگا جڑا سنہری دور، او یار جس دور تے فرشتے بھی ناز کر دے، او دور جڑا مسلمانہ دی تاریخ جدے تے عمر فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نے زمین تے ایسا عدل ایسا انصاف قائم کیتا کہ ایک دن مدینہ طیبہ زلزلہ آیا، زلزلہ تے حضرت عمر فاروق زمین تے درہ مار کے فرمان لگے زمین ٹھہر جا، کیوں بھئی کامڑی ہے؟ میں تیرے تے عدل نہیں کیتا۔ اس دن تو لے کے آج تک مدینے کدے زلزلہ نہیں آیا۔ اسے بولے نہیں سبحان اللہ۔ دیکھو کیسا زمین دا بارش سے حکمران ہے، زمین تے کوڑا مار کے فرمان لگے ٹھہر جا، میں تیرے تے عدل نہیں کیتا۔ زلزلہ رک گیا، آج تک 1400 سال گزر گئے، پھر مدینے کا دے زلزلہ نہیں آیا۔ عمر فاروق نے حکم فرمایا، گرامی قدر حضرت عمر فاروق مائی نو روندہ ویکھے تقریب آکے فرمان لگے اماں گلی ہوئے مدینے دی، دور ہوئے عمر دا، تو مدینے دی گلی چو بے کے رومے تے عمر نو پوچھ نہیں ہو جانی۔ ایک او حکمران ہے جنہیں ایک کمائی نہ رون دیتی، ایک ہن حکمران نے جنہاں نو سارے ہی روندے نے، پر او دور حکمرانی سناواں جد عمر فاروق نے کسے نو رون بولو رون نہیں دیتا۔ آپ نا گلیاں چ رات نو گشت کر دے سن، بھیس بدل کے پھرنا، دیکھاں کوئی روندہ تے نہیں، روندہ تے نہیں۔ ایک دن حضرت عمر فاروق دی رات ہے مدینہ دی گلی چ گزر رہے، دو چار گلی چ چکر لگائے، بچے دے رون دی آواز آوے، آپ نے دیکھا بچہ بڑا روندہ ہے، دروازہ کھڑکایا، ادھر عورت آواز آئی رات ویلے کون؟ فرمایا میں عمر فاروق اعظم، فرمایا بچہ کیوں پیا روندا ہے؟ ماں کہن لگی لج پالا میرے بچہ ان دودھ پین سے قابل ہے، پر میں دا دودھ پہ چھوڑا نہیں ہے، شواز سے پیا روندا ہے۔ فرمایا کیوں بچے دا دودھ چھوڑا رہی ہے؟ کہن لگی عمر فاروق اعظم نے اعلان کیتا ہے جیڑا بچہ دودھ پیتا ہوئے گا وہ وظیفہ نہیں لگے گا، جیڑا دودھ چھوڑ دے گا روٹی کھان دے قابل ہو جائے وہ وظیفہ لگے گا۔ میں بچے دا دودھ پہ چھوڑا نہیں ہاں، میں دودھ چھوڑا نہیں ہاں، روٹی کھان لگ پہ دا وظیفہ مقرر آ جائے۔ عمر فاروق نے سویرے اٹھ کے اعلان کیتا، فرمایا دودھ چھوڑا دے بچے دا وظیفہ نہیں، جم دے بچے دا وظیفہ لگے گا۔ عمر دے دور چ کو بچہ بھی نہیں روے، نہیں روے گا کو بچہ عمر دے دور چ۔ نہیں رون دینا، فرمایا کہ بچہ بھی نہ روے میرے دور چ۔ او میرے فاروق اعظم جنہیں بچے نہ رون دے وے، فرمایا جم دے بچے دا وظیفہ مقرر کر دو، جیڑا بچہ پیدا ہوئے حکومت دا مکمل خرچہ دے وے۔ مائی رو رہی، عمر فاروق قریب کھلو گے تے فرمایا مائی کیوں رو رہی؟ مائی بھی عمر فاروق دے دور دی مائی سی۔ ایک دن حضرت عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ نے ایک سفر تو واپس آ رہے، جنگل چ گزر ہویا، ویکھیا تے جنگل چ ککھاں دی کلی، اندر جھاتی ماری تے مائی چرخا پہ کتے تے کول بہ گئے، کول بیٹھ گئے مائی دے تے مائی دے قریب بیٹھ کے فرماتے نے اماں جی کی حال چالے؟ آخر پتر ٹھیک ہے۔ اماں جی یہ ملک دا حکمران کون ہے؟ تے مائی کہنے لگی سنیا کوئی عمر ہے، سنیا کوئی
عمر فرمایا مائی جی ہو کیویں دا ہے؟ مائی عمر فاروق دے دور دی سی، یاد رکھو۔ کہنے لگی لوگاں دے حق تے سنیا بڑا چنگا ہے پر میرا حق نہیں پچھاندا۔ فرمایا مائی جی کیوں؟ مائی کہنے لگی سنیا نے سارے دے وظیفے مقرر کیتے نے، مینوں کدے کچھ نہیں بھیجیا تے میں قیامت عمر دی شکایت اللہ دی بارگاہ چ کرنی ہے، اللہ دی بارگاہ چ میں عمر دی شکایت کرنی، انہیں میں نے دھیان نہیں رکھیا۔ آپ کہنے لگے اما جی تسی جنگل چ مدینے تو اتنی دور رہندے ہو تے کلے کلی پا کے بیٹھے ہو تے اما جی عمر مدینے واسد ہے تو انہوں کی پتا ہوئے تسی جنگل جتھے کلے رہندے ہو، کوئی پیغام بھیجو عمر تو انہوں وظیفہ تہاڈا لگا دے وے، کوئی تہاڈا خدمت گزار کو نوکر کو غلام مقرر کر دے وے تے او مدینے رہندا تسی ایتھے رہندے ہو تے عمر نو تہاڈی کی خبر ہوے؟ جدو آپ نے فرمایا نا عمر نو تہاڈی کی خبر ہوے تے مائی عمر فاروق دے دور دی۔ میں بار بار جملہ پتہ کیوں بول رہے ہیں؟ ہون کسے دی جرت ہے کہ اپنی حکومت وزیر اعظم یا سردر خلاف کو گل کرے، فوراں جیل ہے نا، وہ سامنے گل کر دیں سامنے۔ دور میں ایسے ایسے حکمران بھی گزرے نے نا، حجاج بن یوسف بڑا ظالم حکمران سے، انہیں 1,00,000 انسان قتل کروا دیتا، 1,000 انسان تے انہیں اپنی ہاتھ دی تلوار نال ذبح کیتا، بے قصور تے بے گناہ، تابعین بھی انہیں ذبح کر دیتے۔ اتنا ظالم انسان سی حجاج بن یوسف۔ انہوں بھی ایک دن بڑا چاہ آیا میں بھی ذرا بھیس بدل کے ویکھا لوگوں نے میرے بارے کی خیالات نے، بھیس بدل کے تے ایک پنڈ دی گلی چو گزریا تے ایک بابا پہ گزرے تے بابے کل بیٹھ گیا تے کہنے لگا اے ملک دا حکمران کون ہے؟ انہیں آکھیا حجاج بن یوسف۔ کہنے لگا حجاج کیویں دے؟ بابا شروع ہو گیا گالیاں دینیاں، انہیں آکھیا بڑا ہی کمینہ بہت ظالم بندہ، سارے ڈر دن، غریبان دا خیال ہی کوئی نہیں، نیکاں بندیاں دا بھی انہیں خیال نہیں کیتا، ذبح کر دیتے، بہت غلط فطرت دا انسان ہے، انتہائی کمینہ۔ حجاج بن یوسف دے خلاف کو گل کر سکتا ہی نہیں سی، او دے سامنے کری جاوے۔ حجاج ان بڑا غصہ آیا، حجاج کہنے لگا تینوں پتہ میں کون ہاں؟ بابا کہنے لگا میں نہیں پتہ کون ہے، کہنے لگا میں ہی حجاج ہاں۔ تے بابا کہنے لگا تینوں پتہ میں کون ہاں؟ کہنے لگا نہیں، کہنے لگا میں مہینے چ 3 دن پاگل ہو جانا، آج میرا پہلا دن ہے۔ ڈر گیا بابا، ڈر گیا، مگر انہیں بہانہ ایسا کیتا کہ میں بچ جاواں۔ کہنے لگا میں پاگل ہو جانا آج میرا پہلا دن۔ یعنی ایسے ایسے حکمران کہ لوگ انہاں کو ڈر دے، زبان نہیں کھول دے، پر عمر فاروق جنگل یار ککھاں دی کلی چ مائی دے سامنے بیٹھ کے پوچھ دینے تے مائی بھائی کہہ رہی ہے تے بڑا چنگا، لوگا دے حق سے چنگا، میرے حق سے مندہ، میں قیامت میں شکایت کرنی ہے۔ آپ نے فرمایا مائی جی کی شکایت کرنی ہے؟ مائی کہنے لگی میں اللہ دی بارگاہ درد کرنی، یا اللہ سارے نو بندا رہیا میرا خیال نہیں کیتا۔ آپ نے فرمایا مائی جی جنگل وچ کلیاں رہندے ہو، عمر نو تہاڈا مدینہ کی پتہ ہے میں کہ تسی جنگل وچ کلیاں پہ وسدے ہو؟ نوجوان مائی عمر فاروق دے دور دی مائی ہے، مائی نے جڑا جواب دیتا سن کے تڑپ جاؤ گے۔ اپنے اپنے زمیناں ول وی ویکھے آج اسی ووٹ دین لگے ہاں، اپنی رشتہ داریاں برادریاں ویکھنے ہاں، پر انہاں نے ووٹ دین لگے عمر فاروق نو چنے ہاں سی۔ تے مائی نے جواب دے کے آکھیا کہن لگی وے منڈیا کہ عمر نے خبراں ہی نہیں رکھنیاں پھر خلیفہ کیوں بنیا؟ کہن لگی جے خبراں ہی نہیں رکھنیاں تے پھر خلیفہ کیوں بنیا ہے؟ حضرت عمر فاروق دی سن کے چیخ نکل گئی، فرمایا ایڈی سیانی مائی؟ تڑپ گئے تھے مائی نو فرمان لگے جے امی جی عمر میرا یار ہے تے جے آکھو تے میں عمر فاروق دی تواڈی کو گل بات کروا دیاں۔
تے میں تو عمر کو کچھ نہ کچھ لے دینا تے تسی عمر دی قیامت نے شکایت نے کرے آجے. مائی مان گئی, کہنے لگی جے کر دیو تے ٹھیک ہے. فرمایا کنے چ راضی ہو؟ مائی سوچ سوچ کے کہنے لگی کوئی 1000 درہم دینار لے دو تے میں راضی ہاں. اس ویلے درہم مائی نے دیکھا کہ میں ہی عمر ہاں, دینار قبول کر, اماں میری شکایت نہ دا, اماں میری شکایت نہ لگا دے. عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ, کیا حسین دور عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا. گرامی قدر حضرات, حضرت سیدنا عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے او مائی ویکھی مدینہ دی گلی چ بیٹھ کے رون دی تے قریب بیٹھ گئے. فرمایا مائی جی مدینہ دی گلی ہے, میرا دور ہے, تسی کیوں رو رہے؟ تے مائی کہنے لگی عمر فاروق ویکھنا میں غریبنی نے تیل پیسے جوڑ جوڑ کے لے آندا, مینوں ٹھوکر لگی, ٹھیڈا لگیا, میں پیالہ روڑ بیٹھی ہاں تے سارا زمین نے تیل چوس لے آئے. آپ نے فرمایا مائی جی تسی کیوں ناراض ہوندے ہو تے پریشان ہوندے ہو؟ آؤ میں تو جو تیل دے دے وہاں. اٹھو, مائی بھی عمر فاروق دے دور دی مائی سی نا. مائی کہنے لگی میں کیوں غریباں دا مال لواں؟ تسی بولے ہی نہیں سبحان اللہ. ایتھے دم دا دم نہ دھوکھا نہ غم, کمائے گی دنیا کھائیں گے ہم, لٹ کے کھا گے ملک دے خزانے, پوچھن والا ہی کوئی نہیں. اتھے کی حال ہے؟ مائی عمر نو کہہ رہی میں کیوں غریباں دا مال لواں. اتھے سبحان اللہ تساں کدوں بولنے جڑا دودھ چ پانی پا کے بیٹھی وہ تے نہیں نا سبحان اللہ کہہ سکدا اتھے. اونچا بولو سبحان اللہ. مائی کہنے لگی میں کیوں غریباں دا مال لواں. کیوں مائی نے جملہ بولیا؟ آؤ میں تھوڑی وضاحت دیواں. بیت المال دی خوشبو کستوری, بابا جی کستوری آگئی. ان حضرت عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ نے ہر چیز برابر تول کے تقسیم کر دے سن, سارے نو تول کے تقسیم کرنی. کستوری آگئی بیت المال, ان سارے مدینے والے نو تقسیم کرنی ہے. گھر کستوری آگئی تے اپنی بیگم نے پوچھا حضور جے اجازت ہوئے تے میں تول دے وہاں. فرمایا نہیں. بیوی کہنے لگی لاجپال میں نے تولن دا تجربہ بڑا, میں بالکل برابر تول لینی ہے. فرمایا تو نہیں تول سکتی. حضور کیوں؟ فرمایا تول دیاں تھوڑی کستوری تیرے ہاتھ میں لگ جانی ہے, او جڑی تیرے ہاتھ میں لگ جانی ہے او میرے حصے لوگاں نالوں زیادہ آ جانی ہے, اے برداشت نہیں. فرمایا نہ بھی ہاتھ میں لگے تو سنگتے لینی ہے نا, تے خوشبو دی تاثیر تے اثر تے اے یہ کہ انہوں سنگیا جاوے, اور تے کوئی کم نہیں, خوشبو ہی لینی ہے. فرمایا تو لوگوں نے زیادہ خوشبو لے لینی ہے, اے بھی وارج نہیں کہ تو لیا زیادہ لوگوں کو خوشبو سنگ دی رویں, اے نہیں وارج. آپ نے فرمایا آ نہیں ہو سکتا, مدینے دی کوئی اور مائی بلاؤ جڑی تقسیم کر دے بے تول کے. جدو حکمران انج دے ہون تے پھر رعایا انج دی ہوندی ہے. نوجوانوں جڑے ویلے ایران فتح کیتا گیا, دنیا دی سپر پاور جویں اج امریکہ ہے, اس ویلے دنیا دی سپر پاور ایران سی. فارس ایران دنیا دی سپر پاور, پر فتح انہاں نے کیتا جنہاں دے کپڑیاں دے ٹاٹ دے پابند لگے ہوئے ہیں, جنہاں کھجور دیاں ٹوٹیاں ٹہنیاں لے کے ایران فتح کر لیا. محمد دے فقیران نے جا کے جڑے ویلے ایران فتح کر لیا, نوجوانوں ایران تے بیت المال اکٹھا کیتا گیا, مال غنیمت اکٹھا کیتا گیا. ایران تے فارس جڑے ویلے مدینے مال آیا, میں کتاباں وچ پڑھیا ایڈا لمبا قافلہ سی, پہلا اونٹ مدینے سی, آخری اونٹ ایران سی. پہلا اونٹ مدینے, آخری اونٹ ایران سی. اجے لسٹ بنا کے بھیجی گئی ایران تو صحابہ والوں تے سپاہیاں والوں کہ جی اسی آ سودا ایران تو بھیج رہے ہیں. میں کتاب پڑھیا تقریباً اج دے حساب نہ 9 خرب کنا
9 खरब डॉलर دا سامان ایران تو مدینے آیا سی. سن کے حیران ہو جاؤ گے. وہ جڑا بادشاہ ایران دے محل دا کلین دا ٹکڑا سی نا، وہ لکھاں دینار وچ وکیا سی، چھوٹا چھوٹا ٹکڑا. اتنا مہنگا کلین سی. مولا علی دے جڑا حصے آیا تھوڑا ٹکڑا کلین دا، صرف وہ دے دربار جڑا کلین بچھان دے سن، وہ مولا علی نے لکھاں درمہ تے دیناراں دا بیچیا سی. تو آپ فرما دے ہوندے سن کہ جڑا میرے حصے چایا سی، حالانکہ او قدر وچ او کلین دا حصہ بھی ذرا ہلکا سی، تے تھوڑا جا حصہ او بھی آپ نے لکھاں دا وچا، تے جڑا آلہ کلین ہوئے گا او کتنے دا بکیا ہوئے گا. یعنی خربہ روپے دی خربہ ڈالر دی مال غنیمت ایران تو مدینے آیا. تے جڑی لسٹ آئی نا، جڑی لسٹ آئی او تے لکھیا سی آبی بھیج رہے ہیں، آبی بھیج رہے ہیں، آبی بھیج رہے ہیں. جدو حضرت عمر فاروق نے حساب کیتا نا، ایک سوئی دا بھی گھاٹا وعدہ نہیں سی. تسی سبحان اللہ نہیں کہہ رہے، میں نے لطف نہیں آ رہا. اور ملک برادران وسیم صاحب، نوید صاحب، ملک عارف صاحب فیصل آباد آئے نے، لاہور تو پائی دلبر آئے نے، کدہ کدہ تذکرہ کرن ہر شہر چو آئے ہو. ایک ہی آکھانے کہ کسی سیالکوٹ والے سبحان اللہ نہیں کہندے. ہاتھ چوک کے بولو پتہ لگے جوندے جاگ دے چو بیٹھا. شیر بھی سناواں گا پر پھر گالے سن لو ہیں. ایک سوئی دا بھی وعدہ گھاٹا نہیں سی جڑی ایران تو مدینے تک مال پہنچیا. اسی ایڈا ایماندارانا تسی اگی دے بیلی نو کوئی چیز دے کے سیالکوٹ شہر تک بھیج لو، مٹھائی دا ڈبے دے کے بھیج لو، اتھے ادھی پہنچنی ہے نا. اسی تے ریڈی تو مونگ پھلی لینا شروع کر دیئے، پا ازاں خریدنی ہوندی تے کلو چک کر جانے ہیں، ہے نا. ایران تو ٹریا مال تے مدینے پہنچیا، ایک سوئی بھی غائب نہیں ہوئی. حضرت عمر فاروق لسٹ پڑی تھے، اکھاں چتھرو. مولا علی کندے تے ہاتھ رکھے فرمان دے کیوں پہ روندے ہو؟ تے آپ رو کے فرمان لگے میں ایسا گل تو رونا کہ میری مملکت تے اندر آیا ایڈی ایماندار ہے. ایران تو مدینے انہیں خرباں دا مال آیا تے وچو سوئی بھی نہیں غائب ہوئی. تے مولا علی کندے تے ہاتھ رکھ کے فرما دے نے سونے تیری رعایا اس واسطے بڑی ایماندار ہے کیونکہ حکمران ہی بڑا ایماندار ہے. ان بولو سبحان اللہ، کیونکہ حکمران بڑا ایماندار ہے. یاد رکھے بزرگ فرما دے نے جدو حکمران کرپشن کر کے ایک انڈا کھاوے گا نا تے قوم چوری کر کے مرغے کھاوے گی. قوم مرغے چوری کر کے کھاوے گی جدو حکمران انڈے کھاون گے. ایتھے مولا علی نے فرمایا سونے تو بڑا ایماندار ہے، سبات ہے تیری قوم بڑی ایماندار ہے. مائی نے آکھیا میں کیوں غریب بندہ مال لاؤں، میں اپنا تیل لینا. عمر فاروق اعظم جلالے سے آگیا، اپنے درہ پکڑی آؤ، درہ پکڑ کے زمین کے زور نل مار کے فرمان لگے زمین جلدی کر، مائی دا تیل واپس کر، تینوں نہیں پتا میں تیرا وارث گیا بولنا. نوجوان عمر فاروق نے درہ مارے آؤ، زمین جو تیل اپلیا، مائی پیالہ پھڑ کے برن لگی. فرمایا اماں جی نبی عدل کیتا ہے، زمین نبی عدل کیتا ہے، کسی بھی عدلی کرے آجے. مائی کہنے لگی بھی عمر میں کہتا ہے عدل کران. فرمایا اماں جی جنہ کو رڑیا سی اور نہ کوئی لیا آجے. سبحان اللہ. فرمایا زمین جلدی کر مائی دا تیل واپس کر. پتہ لگے زمین دا وارث ہے، او زمین دا وارث. گرامی قدر حضرات جدہ حکم زمین تے بھی چل دا، اگ، ہوا، مٹی، پانی، عناصر اربع. اے عناصر اربع دے نال انسان دا وجود تخلیق کیتا گیا.
اگ ہوا مٹی پانی، چار عناصر نہ انسان بنے ہوئے۔ اجازت ہوئے تے نچوں ہوتے میں تانوں حضرت عمر فاروق دی حکمرانی سناواں۔ سنی ماں دا پتر بولے سبحان اللہ، او بولے جڑا نبی دے یاراں دا یار ہے، عشق دا قانون ہے، یار دا یار یار ہوندا ہے، جڑا نبی دے یاراں دا یار ہے او بولے سبحان اللہ، جڑا حق چار یار دا نعرہ لگان والا او بولے سبحان اللہ۔ چار عناصر نہ انسان بنیا، عناصر اربع انہاں نوں کیا جاندا ہے۔ آؤ میں حضرت عمر فاروق دی چوہاں تے حکومت سناواں، اے تے ہوگی زمین تے حکومت، ہن ہوا تے سناواں، اونچا اونچا بولی جاؤ سبحان اللہ۔ ایران لشکر بھیجیا، جدو آپ نے ایران فتح کرنے واسطے تے ایران دا صوبہ نحامد اتھے حضرت ساریہ نو بھیجیا، او پہ جنگ کر دے تے عمر فاروق مدینے ممبر تے بیٹھ کے نہ تے آپ نظارہ پہ کر دے۔ کئی بیلی کہندے نے آسی صاحب ایک کیویں ہو سکدا ہے؟ تسی کہندے ہو کہ ساڈے فلاں ولی نے زمین تے بیٹھ کے تے او ایران ویکھ لیا، زمین تے بیٹھ کے تے او عراق ویکھ لیا، ساڈے ولی نے زمین تے بیٹھ کے جنت چ جھاتی مار لئی، یہ کیویں ہو سکدا ہے؟ انسان دی اکھ ایک دیوار دے پار نہیں دیکھ سکدی تے ملکاں دے پار ویکھنا یہ کیویں ممکن ہے؟ ایک گل نو پہلے سمجھنا بڑا مشکل سی، پر جدوں دا موبائل آیا نا انہیں بڑے مسئلے حل کر دیتے ہیں۔ اچھا پتر بابا جی امریکہ بیٹھا ہے تے بابا پاکستان بیٹھا ہے تے پتر کہندا ابا جی میں تانوں ویڈیو کال کرن لگا، پتر ویڈیو کال کردا ہے تے ابا جی پتر نو سامنے ویکھدے وی نے، آواز بھی سن دے نے، درمیان تے تار بھی کوئی نہیں، کنیکشن بھی کوئی نہیں۔ پتر امریکہ تو ابو نو ویڈیو کال کر رہے تھے، ابا جی سامنے بیٹھ کے حکم دے رہے نے پتر جی انہیں پیسے بھیج دیو۔ ابا جی آگے جی وہ آگے واقعی پیسے آگے۔ یہ موبائل نے تے بڑے مسئلے حل سنیاں دے کر دیتے بھائی۔ عمر فاروق اعظم بیٹھے مدینہ دے مسجد نبی دے ممبر تے حضرت ساریہ ایران جنگ کر رہے تھے، حضرت عمر مدینے ہوں بیٹھ کے ویکھ رہے۔ اچھا جے بندے دے بنائے موبائل دے وچ اینا کمال ہے تے جنہاں نوں رب اپنی وحدت دیاں اکھیاں عطا کرے، میاں صاحب دے دربار تے لے چلنا پوچھ کے دے میں اس حق والوں تسی نہیں بولے نہیں تے لے میں جانا سے۔ میاں صاحب رحمت اللہ علیہ فرما دے میں جے رب دل دیاں بھائی جے رب دل دیاں اکھیاں دے نظری آوے کیا نیڑے کیا دور اے بلیانو ہر شے نظری آوے کیا نیڑے کیا دور۔ او ایران جنگ کر رہے تھے عمر فاروق مدینے بیٹھ کے فرماتے ہیں یا ساریت الجبل، یا ساریہ الجبل، یا ساریت الجبل، فرماتے ہیں ساریہ پہاڑ والویخ، ساریہ پہاڑ والویخ، ساریہ پہاڑ والویخ۔ ساریہ ایران تے عمر مدینے ایک مہینے دا سفر، مدینے والے لوگوں تاریخ تے دن لکھ کے رکھ لیا۔ ایک مہینے بعد ایک مجاہد آیا انہیں کہا مبارک ہوئے فتح ہو گئی۔ ایک مہینے بعد حضرت ساریہ آئے تھے، لوگوں مدینے دے پوچھے فتح کیویں ملی؟ فرمایا جنگ ہار چلے ساں، عیسائی ساڑی کانڈ والو حملہ کرن لگے، ادھر پہاڑ سی، شانو نہیں سی پتا سا، جنگ ہار جانی، عمر فاروق دی آواز گئی سے۔ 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 عمر فاروق دی آواز گئی
پوچھا عمر فاروق دی آواز ایران گئی تے تسی ایران عمر مدینے بے کے پکاریا تے ایران تو ہنو کتنی آواز سنی گئی. آپ نے فرمایا رب کعبہ دی قسم ایران میں نو انج لگدا سی جو عمر میرے موڑیاں تے بے کے پیا بولدا ہے. آمد انو ہوا تے حکمرانی سناوا پتہ چلے آ کہ بیٹھے تے مدینے تے ویکھ دے پہ ایران پردے اٹھ گئے پردے. حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ پردے دے متعلق فرماتے ہیں کہ انسان جی میں تسی اپنے دروازے دے سامنے کا پردہ لٹکان دے ہو نا دروازے دے سامنے کیوں تاکہ بارو کسی غیر محرم دی نگاہ اندر نہ پہ جائے. اسی اپنے دروازے تے پردہ لٹکا دینے ہیں پر جے کدے تیز ہوا چلے نا تو پردہ پھر اڑتا ہے. جدو پردہ اڑتا ہے نا پھر باہروں اندر نظر آندہ ہے تے اندروں باہر نظر آ جاندہ ہے کیونکہ پردہ اڑ جاندہ ہے. حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ فرماتے ہیں انسان تیرے دل تے بھی پردے نے جھوٹ دے فریب دے حسد دے لالچ دے غیبت دے دھوکہ دے فریب دے لالچ دے اس سارے پردے تو اپنے دل دے پالے. فرماتے ہیں پر کہتے او دے لطف دی ہوا چلے نا تے اے پردے اڑ دے نے تے پھر ہر شہر پہ نظری آندے ہیں کہ جنہ دے پردے اٹھ جاندے نا پھر انہوں نے زمین تے آسمان دی ہر شہر نظری آ جاندی. جنہ دے پردے اٹھ جاندے نے گرامی قدر حضرات لوگاں نے حضرت ساریہ نے پوچھا کہ نہیں آواز گئی تھی. آپ نے فرما میں نے انج لگدا سی جی عمر میرے موڑیاں تے بیٹھ کے پیا بول دے. اگلی گل میں اکثر سنانا لطف لو گے. حضرت عمر فاروق دے ایک بچپن دا بیلی سی او منکے رہندا سی. ایک گل سنی تے مدینے آ کے نا تے حضرت عمر فاروق نو آوازاں پیا دے اوے عمر اوے عمر اوے عمر. لنگوٹیا یار سی نا انہیں نہیں ویکھیا کہ میرا یار 22,51,000 3 مربع میل دا کلہ ہی وارث ہے. نہیں سمجھے کوئی 1 مربع دا چودھری کوئی 2 مربع دا چودھری کوئی 3 مربع دا کوئی 10 مربع دا چودھری. عمر فاروق ہوئے جڑا 22,51,000 3 مربع میل دا کلہ ہی مالک تے وارث ہے. ادھی دنیا بندی تے حضرت عمر فاروق دا بچپن دا بیلی لنگوٹی آئی آوازاں کی میں دے وے اوے عمر اوے عمر اوے عمر. لنگوٹیا سی نا لنگوٹیا نہیں ویکھدا میرا یار پیر صاحب بن گیا ہے میرا یار عالم صاحب بن گیا میرا یار قاری صاحب بن گیا. نہیں وہ نہیں ویکھدا میرا یار وزیر اعظم بن گیا. وہ اونجی بلاندا ہے جو میں بچپن بلاندا ہے. وہ کہندا ہوئے گا لوکاں دا میرا تے یار ہے انہوں یہ ناسی عمر میرا یار ہے. مدینہ دی گلیاں چ آوازاں پہ دے وے. حضرت عمر فاروق ملے پکڑ کے سینے لگایا پیار کر کے فرمایا کدھر آیا. کہنے لگا عمر تینوں یاد ہے میں تو بچپن دے بیلی تے یاراں. فرمایا بڑا یاد ہے. کہنے لگا میں سنیا تو مدینے بیٹھ کے ایران ویکھیا بھی آواز بھی پہنچائی تے مدد بھی کی تھی. فرمایا بالکل ٹھیک سنیا ہے. کہنے لگا بچپن یاد ہی. فرمایا یاد ہے. کہنے لگا یاد ہی تو تے میں اونٹ کٹھے چار دے سا. فرمایا یاد ہے. ایک دن حضرت عمر فاروق نے عمرہ کرن مدینہ تو مکہ گئے تھے. ایک مقام تے بیٹھ کے روئی جامر روئی جامر روئی جامر. بیلیاں پوچھا حضور اتھے کیوں رون دے. فرمایا تھے میں بکریاں چاردہ ہوندا سا. آپ فرما دے سن میں اونٹ چاردہ سا تے ایک اونٹ دوڑ جاندہ سی میں انہوں لین جاندہ سا تے دوسرا دوڑ جاندہ سی. فرما دے میں انہوں لین جاندہ سا تیسرا دوڑ جاندہ سی انہوں لین جاندہ سا چوتھا دوڑ جاندہ سی. میں سارا دن اونٹ اکٹھا کردہ رہندہ سا تے ابو جی مار دے سا تے کہندے سنو تیرے کو اونٹ نہیں سنبھالے جاندے. تے فرماندے سنو اونٹ نہیں سن سنبھالے جاندے. ہوں رب نے پوری دنیا سنبھالن دا ٹھیکہ ہی منو دے دیتا ہے. تو ساری دنیا نو سنبھالی پھر دے. واہ مدینہ دیا تاجدارہ تیری تربیت تو صدقے جاواں. کہنے لگا عمر یاد ہی اونٹ کٹھے چار دے رہے ہیں. فرمایا یاد ہے. کہنے لگا یاد ہی تیرا اونٹ گواچ جاندہ سی. آپ نے فرمایا یاد ہے. کہنے لگا تیرا خطاب تینوں مار دا سی. فرمایا میں نو یاد ہے. کہنے لگا یاد ہی تیرے اونٹ تینوں میں ڈھونڈ کے دیندہ رہا. فرمایا یہ بھی یاد ہے.
کہن لگا پھر میں مکے تو مدینے آئی پوچھنے آیا 55 دنوں گواچے اونٹ نہیں سن لب دے اج بیٹھا مدینے انہیں ویخ دائران انہیں 10 عمرے آنکھ کتھو لئیا عمرے فاروق نہیں چیخوں نکل گئیاں سینے لگا کے فرمان لگے پہ لیا کمال میرا کوئی نہیں فرق نہ پہ گیا ہے او تو تیرا یار سا ہن محمد یار